اپنے گھر والوں جہنم دی اگ تو بچا لو۔ اگلی صفت کی ہے حافظ جی، اگلی صفت وداعیم اللہ، میرا نبی داعی اللہ بن کے آیا ہے، رب دی طرف دعوت دین والا بن کے آیا ہے۔ تے آمینہ دے لالے صفا دیاں پہاڑیاں تے چڑھ کے جیڑی دعوت دیتی ہے، قولوا لا الہ الا اللہ، میرے نبی نے دعوت کی دیتی ہے ذات واحد عبادت کے لائق، ہے ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کے ہے فرما اطاعت کے لائق، اسی کی سرکار خدمت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے، جھکاؤ نبی دی دعوت، جھکاؤ تو سر اس کے آگے، جھکاؤ لگاؤ تو لوس سے اپنی لگاؤ، وداعیم اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اے میرے محبوبہ، اساں تینوں روشن چراغ بنا کے بھیج دیتا ہے، اساں تینوں سورج بنا کے بھیج دیتا ہے۔ عرشاں والے ربا، ایک زمین دا سورج ہے، ایک آسمان دا سورج ہے، اپنے نبی نو تو سورج آکھے ہے۔ اللہ سورج تے دن نو چڑھدا ہے، کدی بدل آئے ہون تے ویسے بھی چہرہ نہیں وکھاندا، جویں اج کل ماشاءاللہ وکھا ہی نہیں رہا۔ دعا کرو اللہ تعالیٰ موسم بہتر فرما دے۔ فرمایا اللہ سورج جیڑا رات نو غروب ہو جاندا ہے، دن نو چڑھدا ہے، تے تو اپنے نبی نو اللہ سورج آکھے ہے، تے اے دا مطلب ہے کہ سورج تے غروب ہی ہو جاندا ہے۔ فرمایا دنیا دے لوگو، اے جیڑا میں سورج چمکایا ہے قیامت تک چمکدا رہے گا، میں کدی بھی غروب نہیں ہونا، انہیں کدی بھی غروب نہیں ہونا۔ تے ایدیاں روشنیاں کی دے ابو بکر تے پیندیاں نے صدیق بن جاندا ہے۔ اب ایک لینا اسے سورج دیاں شواماں روشنیاں جیدے تے پیندیاں نے مقدرہ والا بن جاندا ہے، عظمتاں والا بن جاندا ہے، شانہ والا بن جاندا ہے۔ ابو بکر تے پیندیاں نے صدیق بن جاندا ہے، عمر تے پیندیاں نے فاروق بن جاندا ہے، عثمان تے سورج دیاں روشنیاں پیندیاں نے ذوالنورین بن جاندا ہے، علی تے پیندیاں نے حیدر کرار بن جاندا ہے، ابن مسعود تے پیندیاں نے حدیثاں دے حافظ بن جاندے نے، ابن عباس تے پیندیاں نے مفسر قرآن بن جاندے نے۔ اس سورج دیاں روشنیاں خالد ابن ولید تے پیندیاں نے سیف اللہ بن جاندا ہے۔ اس سورج دیاں روشنیاں کتے چلن والے زمین تے کالے رنگ دے حبشے دے بلال تے پیندیاں نے، ڈالتا زمین تے ویدا کھڑا کر رب دیاں جنتا چ جا رہے ہیں۔ ٹردہ زمین تے وے کھڑا کر رب دیاں جنتا میں جا رہے ہیں۔ یہ تو صحابہ نے نا آدھے انہوں ایک صحابیہ دی بھی گل سنا دیا، اماں جی حلیمہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، جدو آقا علیہ السلام پیدا ہوئے نا تے بنو سعد دے وچوں تقریباً 8-10 دائیاں نکلیاں، کہنے لگیاں مکے جاواں گیاں، اتھوں بچے لے کے آواں گیاں، انہاں دی پرورش کراں گیاں، کیونکہ شہر دے جڑے بچے ہوندے سن وہ دائیاں نو دے دیندے سن کہ انہاں دی پرورش پنڈاں دے اندر اچھی ہوئے گی، اتھے دودھ وغیرہ اچھی طرح پین کے پرورش اچھی ہوندی، ماحول اچھا ہوندا ہے پنڈاں دا۔ آئیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو ویکھیا، آندیاں نے بچہ تے بڑا حسین ہے، بچہ بڑا خوبصورت ہے، لیکن گل یہ ہے کہ بچہ ہے یتیم ہے، یہ بچہ یتیم ہے، اس لیے دے کرو سانو لبنا کچھ نہیں، کوئی اور ویکھ لینی ہو سکتا کوئی چنگی سامی لب جائے سانو۔ خیر آئیاں، ایک آئی، دو آئی، تین آئی، ساریاں میرے آقا علیہ السلام دے گھروں ہو کے تر گئیاں۔ سیرت دیاں کتاباں چ لکھیا اماں جی حلیمہ آئیاں نے میرے آقا علیہ السلام نو ویکھیا تے ویندیاں ہی رہ جاندیاں،
آندیاں نے اللہ ذل جلال دی قسم ہے میں اج تک ایڈا حسین بچہ ویکھیا ہی نہیں. اچھا اما حلیمہ تو نہیں ویکھیا؟ جبریل تو تے ویکھیا ہوئے گا. تے کہندے نے کہے جبریل میں لیندے چڑھ دے ڈھونڈے جگ ترتیلا محمد جیسا نہ کسے مان جنیا تے نہ ہاشم جیا قبیلہ. اما جی حلیمہ ویندیاں میں میرے آقا علیہ السلام نو چک لیندیاں میں اپنے خامد نو کہندیاں میں بچہ پاویں یتیم کوئی گل نہیں لیکن بچہ برکتاں والا لگدا ہے, بچہ خیر والا لگدا ہے. اللہ دی وجہ تو سانو برکتاں عطا کر دیں گے, اس لیے بچہ چھڑنا نہیں چاہیے. میرے آقا علیہ السلام نو اما جی حلیمہ نے چک لیا تے او جڑی کمزور جی سواری سی جڑی کدی اٹھدی ہے کدی بیندی ہے کدی ڈگدی ہے کدی اٹھدی ہے وہ کمزور سواری ہے. پر جدوں میرے آقا نو اما حلیمہ لے کے بیٹھیاں نے تے سواری بھی جاندار بن جاندی ہے, سواری وچ طاقت آ جاندی ہے. اما جی حلیمہ فرماندیاں میں جدوں میں اپنے گھر لے کے بچے نو پہنچیاں اللہ ذل جلال دی قسم ہے میریاں بکریاں دے حوانے دودھ نال پر جاندے میں, میری ڈاچی دا حوانہ دودھ نال پر جاندا ہے. میرے گھر وچ برکتاں ہی برکتاں ہو جاندیاں نے. اما حلیمہ کیوں نہ برکتاں ہوندیاں؟ تیرے گھر تے امام الانبیاء آ گیا, خطیب الانبیاء آ گیا, سید الانبیاء آ گیا. تے کہن والا کہندا اے اما جی حلیمہ تے بڑا پیارا نقشہ کھچدا تڑپ جایا جے سن کے. آ فقیر کولو نبی دی شان سن لے, طالب علم کولو نبی دا مقام سن لے. زندگی مک سکدی ہے, ساہ مک سکدے نے, نسلاں مک سکدیاں نے, نبی دا شان مک سکدا شان نہیں مک سکتا. اے دے اساں حصہ ہی پانا ہے اپنا نبی دے غلاماں دے اندر. اللہ حاضری قبول فرما لوے. فرمان دے میں کدی اٹھدی سی کدی بیندی سی او ڈگدی ٹیندی رہندی سی, اونوں نال نہ کوئی رلاندا سی, اونوں کول نہ کوئی بٹھاندا سی. او دی لنگدی کیویں دیاڑی سی جدی سواری سب تو ماڑی سی, اس سواری دی جڑی مائی سی او دا نام حلیمہ مائی سی. سب تو پچھوں مکے آئی سی, پچھوں آ کے او پچھتائی سی, ہر کر دی بنی سوالی سی, او دی چولی پھر بھی خالی سی, اونوں خیر کسے نہ پایا سی, اونوں خیر کسے نہ پایا سی. ہر بوا اونے کھڑکایا سی, اور جدوں سارے پاسے اور رہ گئی سرکار دے بوئے آ گئی. آئیے رحمت دا چولہ چلے آئے, آقا دا دروازہ کھلے آئے. ایک لونڈی باہر آئی ہے, ان دائی وال نظر اٹھائی ہے, باؤں پھاڑ انہوں اٹھایا ہے, انہوں نال سینے لایا ہے. انہوں آندھی کیے آتے مو ایسے کر لے جاواں میں, نال ایسا مکھ وکھاواں میں, تینوں ایسے کر لجاواں میں, نال ایسا مکھ وکھاواں میں. ساڈے گھر وچ چم چڑھیا ہے جدا چن نے بھی کلمہ پڑھیا ہے, جدا چن نے بھی کلمہ پڑھیا ہے. جڑا پیسے نہیں دے سکدا سبحان اللہ آکھی جاوے انشاءاللہ. سبحان اللہ تہاڈی بہت ہی قیمتی, اللہ تہاڈا پیار تہاڈی محبت قبول فرما لوے. تے دائی حلیمہ نے جدو چاتی پائی ہے میرے آقا نو, دائی حلیمہ نے جد چاتی پائی ہے دل اپنا پھڑ کے بہ گئی ہے, سرکار تکدی رہ گئی ہے.
اچھا ایک گل ہے جڑیاں بنو سعد دے اندروں دائیاں آئیاں سن 8-10 جڑیاں نال آئیاں سن انہاں وچوں کسے بندے نوں انہاں دے وچوں کسے ایک دا نام بھی آوندا نا تے دسو میں ہنے 5000 روپیہ انعام دینا کسے ایک دائی دا نام کوئی بھی بندہ دس دے نام نہیں لبے گا اللہ گل کی ہے فرمائے یزدانی گل سدھی ہے انہاں میرے نبی تو منہ پھیر لیا میں انہاں دا نام مٹا دیتا حلیمہ نے میرے نبی نو اٹھا لیا میں قیامت تک نام چمکا دیتا ہے تے وہ جڑیاں دائیاں نے نا بنو سعد دیاں جو دائیاں نے چل ٹر حلیمہ کل آیاں نے تے آ کے کی آندیاں نے نہ کچھ کھانی ہے نہ کچھ پینی ہے نہ کچھ کھانی ہے نہ کچھ پینی ہے نہ سانو شکل وکھانی ہے نہ آنی ہے نہ جانی ہے نہ سانو شکل وکھانی ہے تے دائی حلیمہ کی آندی ہے تڑپ جایا جو سن کے مائی آندی ہے نہ میں پائر آنی جانی نہ تیانو شکل وکھانی بس ویڑے وچ کم لئی جدو مینو بھوک لگ جاندی ہے سرکار دا منہ چوم لئی ہجے بھی آنا ہے ہجے بھی آنا ہے اسی نبی دی شان بیان نہیں کرتے ایویں بھلیکھیاں چ لگا پھرنا ہے کدے ساڈے قریب آ تے صحیح نا کدے ساڈے قریب بہ تے صحیح نا تینوں رب دا قرآن سنائیے نبی دا مقام سنائیے نبی دا شان سنائیے کیڑا نبی آیا آدم دی انابت لے کے نوح دی استقامت لے کے زکریا دا ذکر لے کے یحییٰ دا زہد لے کے موسیٰ دی کلیمی لے کے زکریا دا ذکر لے کے ہود دی ہدایت لے کے موسیٰ دی کلیمی لے کے ابراہیم دی خلیلی لے کے اسماعیل دی حلیمی لے کے عیسیٰ دی عبادت لے کے یعقوب دا صبر لے کے ایوب دا غم لے کے یوسف نالو ود حسن لے کے آمنہ دا لال آیا پیکر حسن و جمال آیا علم نشرح دا سینہ لے کے مازا گل بسر دی آنکھاں لے کے وضحا دا چہرہ لے کے قد نرا تقلب وجہی کا فی السما دی پیشانی لے کے ومار رمیتا ادھر رمیتا دے ہاتھ لے کے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا دی چادر لے کے آمنہ دلال آیا یا ایوہ المدثر دی کمبلی لے کے آمنہ دلال آیا وما ینطق عن الہوا دی زبان لے کے لا اقسم بہذا البلد دا شہر لے کے آمنہ دلال آیا ابو بکر عمر عثمان و علی طلحہ زبیر سعد و سعید حسن و حسین دے آقا بن کے آئے میرے آقا سارے آندے آقا بن کے آئے نے عرش والے رب دے غلام بن کے آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے کیڑیاں شانہ لے کے آئے آواز آندی ہے قل یا ایھا الناس قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا رب نے کوئی بھی ایسا سپارا نہیں جے چھڑیا جدے میں اپنے محبوب دا ذکر نہیں کر دیتا پہلا پارا تے تذکرہ مصطفیٰ آواز ہوندی ہے ربنا وبعث فیہم رسولا منہم میں شروع تو آکھیا سی میں قرآن ہی سنانا ہے ربنا وبعث فیہم تے تڑپ جا قرآن دیاں بولیاں سن کے بکواسات سننی ہوں خرافات سننی ہوں چونکا سے چلا جایا کر اتھے رب دا قرآن سنایا جائے گا نبی دا فرمان سنایا جائے گا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم
دوسرا پارا تے تذکرہ مصطفیٰ کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون میں صدقے تے قربان جاواں تیسرا پارا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ چوتھا پارا تے تذکرہ مصطفیٰ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اللہ نے فرمایا دنیا دے لوگو لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ فرمایا منو قسم ہے میں مومنہ تے احسان کیتا ہے حافظ جی بخوبی واقف نے قد تحقیق تے جدو لام تقید آ جاوے او دو قسم دا معنی بن جاندہ اللہ فرما دینے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ میں مومنہ تے احسان کیتا رب نے زندگی دیتی انہیں احسان جتلایا نہیں انہیں بچے عطا کیتے احسان جتلایا نہیں انہیں تیرے واسطے زمین و آسمان دا نظام بنایا پر احسان جتلایا نہیں رب نے زندگی عطا کیتی احسان نہیں جتلایا ماپے عطا کیتے احسان نہیں جتلایا لباس عطا کیتا احسان نہیں جتلایا عمر عطا کیتی احسان نہیں جتلایا انگ انگ لو لو عطا کیتا احسان نہیں جتلایا رب نے ساڑھے واسطے نباتات زمین دے وچوں طرح طرح دے پھل میوے تیار کیتے آسمان تو بارش برسائی احسان نہیں جتلایا پر جدوں اپنے محبوب دیواری آئی ہے امام الانبیاء دیواری آئی ہے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ میں مومنہ دے احسان کر دیتا ہے اپنا نبی پیج گئے تے پنجواں پارا تے تذکرہ مصطفیٰ فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا تے چھٹا پارا تے تذکرہ مصطفیٰ الیوم اکملت لکم دینکم کتھے یاد آیا مینو میرا قائد یزدانی شہید اللہ دی قبر تے کروڑا رحمتہ نادل کر دوے وہ شہادت تو 3 دن پہلے دی تقریر ہے چنیوڑ دے اندر میرا قائد انہیں عطا دیاں دہائیاں انہیں عطا دیاں للکارا پانتا دنیا تو چلا گیا الیوم اکملت لکم دینکم اللہ دی قبر نو جنت دا باغ بنا دے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تے ستواں پارا تے تذکرہ مصطفیٰ آواز آؤندی ہے قُلْ لَوْ أَنَّ عِنْدِي مَا تَسْتَعْجِلُونَ بِهِ لَقُضِيَ الْأَمْرُ بَيْنِي وَبَيْنَكُمْ وَاللَّهُ أَعْلَمُ بِالظَّالِمِينَ
وعنده مفاتح الغیب لا یعلمها الا هو ویعلم ما فی البر والبحر وما تسقط من ورقۃ الا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ اٹھواں پارا تے تذکرہ مصطفیٰ کولے کیڑا نبی اور نبی ان سا زمانے میں نہیں آیا نہ آئے گا۔ ایک اکھ والے کانے دجالا میرے نبی دی نبوت تے حملہ کرنے والے ہو، کعبہ دے رب دی قسم ہے جب تک ساڈے منہ اندر زبان رہے گی ساڈی جند اندر جا رہے گی اسی انہاں جھوٹیاں دا مقابلہ کرتے رہاں گے جب تک منہ اندر زبان رہے گی جب تک جند اندر جا رہے گی نبی دی ختم نبوت تے بچے قربان کر چھڈاں گے ماتے قربان کر چھڈاں گے لیکن آنگ دے اندروں جسم دے اندروں آواز آئے گی تے ایک ہی آئے گی تاجدار ختم نبوت اور نبی ان سا زمانے میں نہیں آیا نہ آئے گا، بشر ان سا جگہ میں پھر نہیں آیا نہ آئے گا۔ بہت آئے دنیا میں ساکیان دل ربال کر مثال ساکی کوثر نہیں آیا نہ آئے گا۔ اور یوں تو حسن یوسف کا بھی ہے چرچا زمانے میں، یوں تو حسن یوسف کا بھی ہے چرچا زمانے میں، لیکن محمد ساوسی پہ کر نہیں آیا نہ آئے گا۔ اور میرا اعلان ننگل والے لاہور دعائے فقیر دا اعلان سن لے، میرا اعلان سن لو لوگو، محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا۔ نہیں آیا نہ آئے گا۔ اٹھواں پارا تے تذکرہ مصطفیٰ قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اور نواں پارا تے تذکرہ مصطفیٰ وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ اے میرے محبوبہ مکے والے ارادہ کر لیا تینوں مارن دا، لیکن میں رب نے بچانا ہے۔ لیثبتوک او یقتلوک او یخرجوک، اے آدھے نے تینوں قید کر دئیے یا تینوں قتل کر دئیے یا تینوں شہروں کٹ دئیے۔ اے میرے محبوبہ اے سارے مل بھی جان گے، میں رب نہ چاہواں تیرا وال وینگا کوئی نہیں کر سکتا۔ کیوں؟ وہ آسمان تو ڈگ کے نہیں مردا، بھوٹا رزق دا جس دا رہا ہووے
او آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوب دے نہیں او اگ بھی اس نو ساڑ دی نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او خنجر پاویں دس لگا جس دانی شہید نو خنجر لگے نا تے کہیں دن خنجر پاویں 10 وجن پاویں لکھ وجن او مردا نہیں جرب نہ مریا ہوئے مردا نہیں جرب نہ مریا ہوئے تے 10واں پارا کولین کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ ٹلے پہ آ گئے ہو میں یہ گھنٹہ اور لانا اچھی کہو سبحان اللہ نہیں انشاءاللہ جلدی جان چھڑ دیاں گا تیاری پریشان نہیں ہونا میں لاہور جانا تے صبح عید بھی ہے دعا کرو اللہ کرے روزہ ہی ہو جائے صبح دعا کرو اللہ تعالیٰ انہوں نے ہدایت دے نہیں تے نہ کر چھڑنی عید آؤ ذرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں شاناں سن لو فرمایا کلین کانا باؤکم اے میرے محبوبہ انہاں نوں اعلان کر دے ایک پاسے اللہ اور دا رسول ہوے ایک پاسے تیاڈا ماں باپ ہوے ایک پاسے اللہ اور دا رسول ہوے ایک پاسے تیاڈے بھائی تے بہناں ہون ایک پاسے اللہ اور دا رسول ہوے ایک پاسے تیاڈے خاوند تے تیاڈیاں بیویاں ہون ایک پاسے اللہ اور دا رسول ہوے ایک پاسے رشتہ دار ہون ایک پاسے اللہ اور دا رسول ہوے ایک پاسے کنبہ قبیلہ رشتہ دار ایک پاسے اللہ اور دا رسول ہوے و مساکن ترضونها ایک پاسے تیاڈیاں حویلیاں جائیداد پیلیاں مربع جائیداداں ایک پاسے اے ہون ایک پاسے اللہ اور دا رسول ہوے تے دی راہ وچ جہاد کرنا ہوے تے جے تانوں اے سارا کچھ اے زمین دیاں جائیداداں والدیاں دیاں محبتاں بہناں بھائیاں دیاں محبتاں خاوند تے بیوی دیاں محبتاں رشتہ داراں دیاں محبتاں اگر اللہ اور دے رسول تے مقدم ہوندیاں نے اللہ دے رسول نو پیچھے کر دے ہو انہاں نو اگے کر لیندے ہو فتربصوا پھر اللہ دے عذاباں دا انتظار کرو حتی یاتی اللہ بامرہ یعنی کہ تن من دھن قربان کرنا سارا جگ جانتا چلا جائے اپنے جانتے نے چلے جان بیگانے جانتے نے چلے جان ماپے جانتے نے چلے جان بھائی جانتے نے چلے جان اور رشتے دار جانتے نے چلے جان سارا جگ جانتا چلا جاوے سارا جگ جانا چاہیے آمینہ دا لال نہیں جانا چاہیے تے عرش والا رب نہیں جانا چاہیے عرش والا رب نہیں جانا چاہیے وہ محبوب نہیں جانا چاہیے اب ویکھنا کیڑیاں شاناں نے میں کتھوں کتھوں نبی دی شان سناواں آواز آندی ہے کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اے میرے محبوبہ تیرے تو پہلے آدم نبی دنیا تے آئے اساں انہاں نوں نبوت عطا کر دتیاں آدم نبی دنیا تو گئے نبوت بھی نال ہی چلی گئی نو نبی دنیا تے آئے اساں انہاں دے سر تے نبوت دا تاج پہنا دیتا نبی نو دنیا تو گئے نبوتاں بھی نال ہی چلیاں گئیاں اے میرے محبوبہ جناب یعقوب دنیا تے آئے اساں نبوتاں دا انہاں تے سر تے تاج
ताज पहना दिता। नबी याकूब दुनिया तो गए, नबूवतां भी नाल ही चलियां गईयां। इसे तरह यूसुफ आए, इसहाक आए, ए मेरे महबूबा मैं नबूवतां दे ताज पहना दिते, लेकिन जिवें ए नबी दुनिया तो गए मैं नबूवतां भी नाल ही खत्म कर दित्तियां। मूसा नबी दुनिया ते आया, ओदियां नबूवतां आईयां। नबी मूसा दुनिया तो गया, ओदियां नबूवतां भी चलियां गईयां। इब्राहिम इस्माइल ये भी दुनिया ते आए, ये मादियां नबूवतां आईयां। जिवें जिवें नबी दुनिया तो जांदे रहे, नबूवतां भी नाल ही जांदियां रहियां। ईसा अलैहिस्सलाम खैर क़यामत दे नज़दीक आएंगे, लेकिन नबूवत उन्हां दी भी खत्म हो गई है। उम्मती बन के दुनिया ते आएंगे, मेरे पैगंबर दे उम्मती बन के आएंगे। यानी जेड़ा जेड़ा नबी आया, नबी बन के ते आया, लेकिन जिवें जिवें दुनिया तो जाता रहा नबूवतां खत्म होंदे। वैसे नबी ने, लेकिन उन्हां दी शरीयत खत्म होंदी गई है, उन्हां दे सिक्के खत्म होंदे गए ने। फिर कोई नबी आया, एक शहर वाल, खानदान वाल, कबीले वाल, इलाके वाल, कोई 10 साल वास्ते, 20 साल वास्ते, 50 साल वास्ते, 100 साल वास्ते, कोई 200 साल वास्ते, कोई 950 साल वास्ते। ते कोई नबी आया एक कबीले वाल, वो अपने कबीले नूं आके की आंदा, काला या कौमी इन्नी लकुम नज़ीरुम मुबीन। कोई नबी एक कौम वाला आया, वो आके की आंदा, वा इला आदना खाउम हूदा। कोई आया वा इला समूदा अखाउम सालिहा। महबूबा ये नबी आए में, ये जिमें जिमें जाते रहे ने, नबूवतां भी इन्हां दियां नाल नाल ही जांदियां रहियां ने। लेकिन मेरे आ महबूबा तू कब तक नबी रहेगा, तेरी कब तक शान रहेगी, तू आके चला भी जाएगा ना। ते महबूबा गल सुन ले, ना मैं तेनू 10 साल वास्ते नबी बनाया, ना 20 साल वास्ते, ना 50 साल वास्ते, ना 100 साल वास्ते, ना कबीले वाल, ना शहर वाल, ना एक खानदान वाल। ये मेरे महबूबा बाकी नबी आके तुर गए ने, नबूवतां तुर गई ने, लेकिन तू आके चला भी जाएगा। ते मेरे महबूबा जब तक ज़मीन ते समा रहेगा, मकीते मका रहेगा, जब तक हवाए, जब तक फदाए, जब तक मशरके, जब तक मगरब, शमाल होवे, जनूब होवे। ये मेरे महबूबा समुद्रां दियां गहराइयां होण, पहाड़ां दियां बुलंदियां होण, ए मेरे महबूबा जब तक गुलस्ताना च गुल रहणगे, चमरस्ताना च फुल रहणगे, जब तक हवाए, जब तक फदाए, जब तक कलियां महकदियां ने, बुलबुलां चहकदियां ने, दिन होवे रात होवे, ए मेरे महबूबा जब तक मैं खुदा दी खुदाई दा डंका खड़कदा रहेगा, तेरी मुस्तफाई दा फरेरा लहरांदा रहेगा। महबूबा जब तक मैं खुदा दी खुदाई दा डंका खड़कदा रहेगा, तेरी मुस्तफाई दा फरेरा भी लहरांदा रहेगा। किवें लहराएगा? जे अजान विच मेरा जिक्र होएगा तो सोहणिया तेरा भी होएगा। उन्नी देर तक मुअज्जिन दी अजान ही नहीं असीं मनदे जब तक वो नबी दा जिक्र ही नहीं करता। सोहणिया मेरा जिक्र आउंदा, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह, ते सोहणिया नाल ही तेरा अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। आखो सल्लल्लाहु अलैहि वसल्लम। ए मेरे महबूबा मैं तेनू तेरा जिक्र उथे उथे करांगा जिथे मेरा मेरा कलमे दी वारी आई है। ला इलाहा, पहले रब दा जिक्र, इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। इत्थे कलमे दी वारी आई है ना, हुण नमाज दी वारी आ गई है। ये पढ़दा अत्तहियातु लिल्लाह वस्सलावातु वत्तय्यिबातु अस्सलामु अलैका अय्युहन नबी। अरशा तू आवाज आउंदी है, जब तक मेरे नबी ते दरूद नहीं पढ़ेगा, जब तक दरूद इब्राहिमी नहीं पढ़ेगा, अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मदिन वाला आल मुहम्मदिन,
جب تک درود نہیں پڑھے گا میں تب تک نماز ہی قبول نہیں کرانگا، میں تب تک نماز قبول نہیں کرانگا۔ تے نبی دا نام ہے درود پڑھیا کرو۔ جیڑا آندا نا جیڑا درود دا منکر ہے میرے نزدیک درود دا منکر پکا بے ایمان ہے، تے جیڑا نبی دا نام سن کے درود نہیں پڑھدا وہ لعنتی ہے۔ تے دعا کرو اللہ سانو رحمتی بنا لے، لعنت تو محفوظ فرما لے۔ فرماندے میں سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد، سنا جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد، ہوا ہی نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد، اور سرور دل جو متے خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد، ہے قرآن میں موجود، ہے قرآن میں موجود فرما خدا کا، کلام خدا ہے کلام محمد۔ کتے لکھیا کتے لکھیا آوازوں دیا فن نجم اذا ہوا معاذ اللہ صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما اوحی ما کذب الفؤاد ما رأی افتمارونه علی ما یری ولقد رأی نزلۃ اخری عند سدرۃ المنتہی عندها جنت المأوی اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغی لقد رأی من آیات ربی الکبری۔ میں صدقے تھے قربان جاؤں کنے بے نماز ہے ہو گیا ٹائم؟ چلو جی اللہ تعالیٰ تیڑا آنا قبول فرمائے۔ نماز دا وقت